نظر کیجیو اپنے خدا کے واسطے، کر دے بلائیں دور شہید کربلا کے واسطے، خالی نہ موڑیو مشکل کشا کے واسطے۔ اللہ تینوں تیریاں ذاتاں صفاتاں دا واسطہ، اللہ تیناتاں دا واسطہ، میرا جدیاں راتاں دا واسطہ، عرشاں دیاں ملاقاتاں دا واسطہ ہی اس محفل پاک نو اپنی بارگاہ بے نیازی وچ قبول تے منظور فرما۔ اللہ کلمہ کلام دا ثواب، بیانات دا ثواب، نعت شریف دا ثواب، ذکر مصطفیٰ دا ثواب، ذکر اہل بیت دا ثواب، تمام ثواب نو تیرے اور تیرے حبیب دی بارگاہ نو پیش کرنے ہم قبول تے منظور فرما۔ اللہ دا ثواب یا اللہ علی رسول، اصحابی رسول، ازواج رسول، بندن پاک دا گھرانہ حق چار یار، پیر عبدالقادر جیلانی صابری چشتی نظامی، سہر وردی قادری ترتوسی نقشبندی، اس گھاتے حقدار قریبی رشتہ دار امیدوار جو دنیا پانے تو گزر گئے، سب دی ارواح نو پیش کرنے قبول تے منظور فرما۔ یا رب کائنات جنہاں نے تیرے نبی دا میلاد منایا ہے، اللہ انہاں نو اپنے رحمتاں تو مالا مال فرما۔ اللہ انہاں صبر کعبہ قبول کر لیں، طواف کعبہ قبول کر لیں، اللہ انہاں دیاں منگیاں دعاواں قبول کر لیں، مدینے دی حاضری قبول کر لیں۔ اللہ ہر جگہ تے انہاں نو میرے محبوب دی زیارت عطا کر دے۔ یا رب کائنات جتنے بھی غلام دکھاں نو چھپا کے بیٹھے نے، نظراں جھکا کے بیٹھے نے، ہتھاں نو کشکول بنا کے بیٹھے نے، اللہ جتنے بھی دکھی غلام بیٹھے نے، جو بے اولاد اولاد دی طلب رکھ کے بیٹھے نے، اللہ بیمار شفا دی امید لا کے بیٹھے نے، تینوں امام زین العابدین دی جسم دا واسطہ مولا ہر دکھیا دی دکھانوں دور کر دے۔ اللہ بد بیمار دا واسطہ جناب سورہ دی بخار دا واسطہ اللہ سب بیمارانوں شفا کاملہ عطا فرما۔ اللہ مامنہ دی گود دا واسطہ، یا اللہ میرے حسین دی جوڑی دا واسطہ، یا رب کریم جتنے بھی مسلمان بے اولاد نے اللہ انہوں نے صاحب اولاد کر دے۔ اللہ اس نیک محفل پاک دا واسطہ، عزت دا واسطہ میرے نبی